نبی دی کر غلامی جے عظمتاں چونے نبی دی کر غلامی جے عظمتاں چونے نبی دی کر غلامی تسی کہہ جے ایک بار سبحان اللہ ایدوں میں نو لے دو وڈیاں ہستیاں نے انہ دی ایک باری سبحان اللہ کہنی میرا پورا سفر ہی آسان کر دے گی چونکہ وچ خاندان فرید دیاں ہستیاں بیٹھیاں نے اس لئی میں ذرا بڑا نرم جہا نما جہا ہاتھ ورنہ تو انہوں پتہ ہے نات خاں ہوئے مولانا ہومن نقیب ہوئے مجمع دا کی حال کر دے نے تے مجمع کیویں سبحان اللہ کہندا ہے بزرگ بیٹھے نے وڈیاں ہستیاں بیٹھیاں نے بس عنایت کر دے جاؤ میں پیش کرنا نبی دی کر غلامی جے عظمتاں چونے جبی جھکا یہ مدینے جبی جھکا یہ مدینے جے عزتاں چونے جبی جھکا یہ مدینے جے عزتاں چونے نبی دی کر غلامی جے عظمتاں چونے جے عظمتاں چونے اور سکون قلب دی دولت دراز میں دسنا سکون قلب دی دولت دراز میں دسنا کیڑا نبی دا بنے جسوالی نبی دا بنے جسوالی جے راحت چانے نبی دی کر غلامی جے عظمتاں چانے جے عظمتاں چانے اور خدا بھی راضی تیرے تے نبی بھی راضی ہے خدا بھی راضی تیرے تے نبی بھی راضی ہے پر علی نو من علی نو من علی نو من علی نو سبحان اللہ علی نو من علی نو من علی نو من علی نو من لے تو مولا علی نو من لے تو مولا جیتا کتا چونے نبی دی کر لے غلامی بولو جے عظمتاں چونے اور مقطع درود آلے نبی تے درود آلے نبی تے تو پیج ہر ویلے ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ بے شک درود آلے نبی تے تو پیج ہر ویلے ظہیر اپنے جے کرتے تو رحمتاں نبی دی کر غلامی جے عظمتاں چونے جے عظمتاں چونے